الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أردنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند وانا سپڑیے صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں عہد پیری کو پھر سے شباب دیتے ہیں پڑھ لو درود غفلت نہ کرو خدا کی قسم آج بھی پیارے آقا سلام کا جواب دیتے ہیں جس بندے دا عقیدہ ایسی درود پڑھیے کملی والے آقا سن دینے جواب دیں دینے محبت نہ پڑھ لے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ اللہ کریم دی حمد و ثنا درود و سلام برگاہ سید الانبیاء سرور انبیاء حبیب کبریا شافع روز جزا نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم بعد واجب الاحترام علماء ذی احتشام نعت خانہ نشر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ انتہائی واجب الاحترام میرے کریم نبی علیہ السلام دے پیارے غلاموں یقیناً تو معلوم ہے کہ آج دا یہ پقیدہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ آپ دے اس گاؤں 14 ایس پی پاک پتن شریف دے ایریے دے اندر انعقاد پذیر ہے جس دا اہتمام جناب حاجی نذیر احمد صاحب حاجی محمد ظفر اقبال صاحب محمد علی فخر محمد اختر نذیر اور محمد اصغر نذیر و دیگر انہاں دے برادران جنہاں نے مل کے اس محفل پاک نو سجایا تو ہانوں میں نو مل بیٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر رسول دا موقع انعت فرمایا اللہ کریم انہاں دا ملاد منانا سجانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نے غار سور تے غار حرا دے اندر گزاریاں اللہ کریم ساڈا اج دا دن اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے واسطے بھی ذریعہ نجات بنائے اور جنہاں دے سالانہ ختم پاک دی محفل پاک دے اندر تسی تے میں حاضر ہاں اللہ کریم انہاں نو کروٹ کروٹ جنت نصیب فرمائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت نصیب فرمائے یاد رکھیے گا شیطان کسے نکر دے اندر بیٹھ کے روندا تے پٹدا ہوے گا کہ میں انہوں لوگوں نو طرح طرح دیاں ترشیاں تے بیماریاں دے کے دیکھ لیاں نے انہوں نے میں فیس بک انٹرنیٹ جیسیاں بیماریاں بھی دے کے دیکھ لیاں لیکن ایک ایسی عاشق رسول نے میری طرح طرح دیاں بیماریاں دے باوجود سب کو چھوڑ چھاڑ کے یار دے ذکر دے اندر آ جاندے نے یقین کریا جے تسی ہن شیطان دا مان توڑ کے رکھ دیتا ہے
تے میں دعوے نال کہہ سکدا کہ شروع تو لے کے ہن تک جتنے سانس تسی محفل پاک دے اندر لے نے او رب دی بارگاہ دے اندر عبادت لکھے گئے نے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں ایک گل میں اکثر کردا ہونا کہ بندہ نماز پڑھدا ہے نماز پڑھنے تو بعد قبول ہوندی بندہ روزہ رکھدا ہے روزہ رکھنے تو بعد قبول ہوندا انسان زکات دیندا ہے تے زکات دین تو بعد قبول ہوندی بندہ اپنی زندگی کے اندر کوئی بھی عبادت کرے تے عبادتاں کرن تو بعد قبول ہوندیاں نے یاد رکھیے گا ساریاں عبادتاں کرن تو بعد قبول ہوندیاں نے لیکن محبوب دا ذکر ایسی عبادت ہے جنوں رب قبول پہلے فرماندا تے منایا بعد وچ جاندا ہے مدینے والا مصطفیٰ پہلے ہی پسند فرما لیتا کہ بیڑے وچ میرا ذکر ہونا ہے کدی زبان تے میرا نام ہونا ہے تے کدی زبان تے میرا نام سن کے تے سبحان اللہ ہونی ہے خدا دی قسم خوش نصیب لوگوں تو جڑا بندہ اس ایمان نال تے اس عقیدے نال آیا بیٹھے کہ میں آپ نہیں آیا مینوں مدینے والے مصطفیٰ نے بلایا ہے وہ ہاتھ چوک کے بولے سبحان اللہ اے وعدہ میرا تواڈے نال ہے اے حضرت صاحب دی گواہ اے نقیب محمد نات خان سارے گواہ سٹیج والے اے وعدہ میرا تواڈے نال ہے کہ گوڈے تواڈے تے تسی لے کے جانے اے محفل تو بعد میری ذمہ داری گوڈے ہر بندہ اپنے پورے کر کے لے جائے گا تے مہربانی تھوڑی دیر چھڑ کے تے انہاں نوں اونچا کر کے بولو سبحان اللہ چونکہ اللہ دے فضل نال میں چونکہ تیسری تقریر تواڈے کول کر رہے ہیں تے رات دا بھی شیڈول کل دا بھی الحمدللہ تعالی میرے سائیاں دے جوڑے دی خیرات ہے اے لگاتار ذکر چلدے رہندے تے میں اج تک وہ سبحان اللہ بندہ ویکھدا سبحان اللہ کہندا کدے شہید نہیں ہویا تے سبحان اللہ کہن نال کوئی گھاٹا بھی کوئی نہیں اسی کہنے سبحان اللہ یا اللہ تو پاک ہے اسی کبھی تاں وی او پاک ہے جے نہ کبھی تاں وی او پاک ہے لیکن جدوں اسی کہنا نا یا اللہ تو پاک ہے رب فرشتیاں نوں فرماندا میرے بندے نوں پتہ ہے کہ میں پاک ہاں اے پھر بھی مینوں پاک کہہ رہے ہیں تسی گواہ ہو جاؤ میں گناہاں تو پاک کر چھڑیا ہے کوئی کاٹے دا سودا کوئی نہیں تے سارے مل کے ہی بولنا ہے سبحان اللہ اللہ دے پاک کلام دے اندر ایک آیت پڑھی اللہ نے ارشاد فرمایا انا اردنا الامانۃ علی السماوات والارض والجبال اس آیت دا بالکل سادہ جہا ترجمہ کراں تے اے بندا ہے اللہ نے ارشاد فرمایا کہ میں رب نے ارادہ کیتا عرض کیتی یا الہ العالمین تو کیڑے کم دا ارادہ کیتا اللہ نے ارشاد فرمایا کہ میں ارادہ کیتا کہ میں اپنی امانت کسے نوں دے دیواں میں اپنی امانت کسے نوں دے دیواں عرض کیتی یا الہ العالمین پھر کی ہویا اللہ نے ارشاد فرمایا کہ میں سب تو پہلے زمین تے آسمان تے پہاڑاں نوں پوچھیا اے زمین تے آسمان تے پہاڑوں کیا میری امانت دا بھار چک لو گے عرض کیتی یا اللہ پھر کی ہویا اللہ ارشاد فرماتا واشفقنا منها وحملها الانسان اللہ فرماتا کہ زمین تے آسمان تے پہاڑاں نے عرض کیتی یا اللہ ساڈے اندر اتنی طاقت نہیں کہ اتنی امانت دا بھار چک سکیے واشفقنا اسی پھٹ جاواں گے اسی ریزہ ریزہ ہو جاواں گے یا الہی پھر کی ہویا اللہ ارشاد فرماتا جو زمین تے آسمان تے پہاڑاں نے عرض کیتی یا اللہ سی تیری امانت دا بھار نہیں چک سکدے پھر میں اپنے بندے نوں پوچھیا اے میرے بندے کیا تو میری امانت دا بھار چکے گا اللہ ارشاد فرماتا بندے نے یہ نہیں آکھیا کہ میں نہیں چک سکدا بندے نے عرض کیتی یا اللہ طاقت میرے وچ بھی کوئی نہیں جے تو چکاویں تے میں چک جاواں گا عرض کیتی یا اللہ طاقت تے میرے وچ بھی کوئی نہیں جے تو چکاویں تے میں چک جاواں گا وحمل حل انسان اس امانت دا بھار انسان نے چک لیا اچھا بھئی سوال پیدا ہوندا ہے کہ وہ امانت ہے کیڑی جیڑی دا بھار رب چکانا چاہندے وہ امانت کیڑی شے ہے یاد رکھیے گا اس آیت دے دو ترجمے کیتے گئے ایک ترجمہ علماء نے کیتا تے ایک ترجمہ صوفیاء نے کیتا ہے قاعدہ اے وے عالم جدوں بھی ترجمہ کرے گا اپنے علم نال کرے گا تے صوفی جدوں بھی ترجمہ کرے گا اپنے عشق نال کرے گا علماء کو پوچھا گیا جی اے امانت کیڑی شے ہے علماء فرماتے نے اے امانت اصل دے اندر رب دی عبادت ہے رب نے فرمایا اے زمین تے آسمان تے پہاڑوں کیا میری عبادت کرو گے صوفیاء فرماتے نے نہیں اے امانت عبادت نہیں اگر عبادت ہے پھر صرف بندہ کرے اگر یہ امانت عبادت ہے تو پھر صرف بندہ کرے کیوں پہاڑ جو کلا بندے نے چکے ہیں تے کرنی بھی بندے نو چاہیے تے اللہ قرآن کریم دا نشاد فرماتا یسبح للہ ما فی السماوات والارض ایک کائنات کے اندر جو کچھ میری عبادت کرتا ہے پتہ چلے ہے وہ امانت عبادت نہیں عرض کیتی حضور تسی دسو او عبادت او امانت کیڑی شے ہے جڑی رب چکانا چاہندا ہے صوفیاء فرماندے نے او امانت اصل دے اندر رب دے عشق دا بھار ہے رب نے فرمایا اے زمین تے آسمان تے پہاڑوں کیا میرے نال عشق کرو گے عرض کیتی یا اللہ نہیں کیتا جانا تے بندے نے عرض کیتی یا اللہ میں کر جاواں گا رب نے فرمایا بندیاں پھر پیپر بڑے سخت ہونے بڑے بڑے پیپر ہونے بڑے امتحان ہونے عرض کیتی یا اللہ جویں تو راضی میں اوویں ہی راضی ہاں جی میں تو راضی اچھا یاد رکھیے کسی دا پتر ہوے نا چھوٹا تے بچہ چھوٹی عمرے کام کر جائے بڑا تے باپ اندروں بڑا راضی ہوندا ہے لیکن باپ پیار دی جھڑک ماردا ہے کہ میرے پتر دی عمر چھوٹی ہے تے کام بڑے پیا کردا ہے اینوں نظر ہو جائے گی تے باپ کہندا پترا تینوں کادیاں جلدیاں نے بڑا ہو کے کر لویں جدوں بندے نے عرض کیتی یا اللہ میں تے نال عشق کراں گا اودوں رب نے بھی پیار دی جھڑک ماری فرمایا انہ کان ظلوما جہولا اوے اپنی جان تے ظلم کر لے آئی میرے نال عشق کر لے آئی
عرض کی یا اللہ میں کر لیا. رب نے فرمایا پھر تیار ہو جا. عرض کی یا اللہ جی میں تو راضی میں ہوں راضی. اے عشق والا فلسفہ اور رب نے قرآن میں بیان کیتا جے تہاڈا ذوق بن جائے تے پڑھیے قرآن بھائی. انج نہیں بھائی ایڈی ٹھلی سبحان اللہ دا میں گاہ کی نہیں تے جڑا بندہ قرآن سننا چاہندا بولے سبحان اللہ. ہاتھاں نوں چوک کے تے دوویں ہاتھ جھنڈے بنا کے نبی تے غلام پڑھ کے بولے سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جہولا. اللہ نے ارشاد فرمایا بندیا میرا عشق کر لوے گا. اج کیتی یا اللہ میں تیرا عشق کر لواں گا. اللہ نے ارشاد فرمایا جنت چھڑنی پوے گی. اج کیتی یا اللہ میں چھڑ دیواں گا. اللہ نے ارشاد فرمایا 350 سال رونا پوے گا. اج کیتی یا اللہ میں رو لواں گا. اللہ نے ارشاد فرمایا پتر دے گلے تے چھری رکھنی پوے گی. اج کیتی یا اللہ میں رکھ لواں گا. اللہ نے ارشاد فرمایا کہ وچ چھالا مارنیاں پینیاں نے. اج کیتی یا اللہ میں مار لواں گا. اللہ نے ارشاد فرمایا یوسف بن کے مصر دے بازاراں دے اندر وکنا پوے گا. اج کیتی یا اللہ میں وک جاواں گا. اللہ نے ارشاد فرمایا مدینہ وی چھڈنا پوے گا. اج کیتی یا اللہ میں چھڈ دیواں گا. اللہ نے ارشاد فرمایا کربلا آنا پوے گا. اج کیتی یا اللہ میں آ جاواں گا. اللہ نے ارشاد فرمایا 18 سال دا علی اکبر بھی دینا پوے گا. اج کیتی یا اللہ میں دے دیواں گا. اللہ نے ارشاد فرمایا 6 مہینے دا علی اصغر بھی دینا پوے گا. اج کیتی یا اللہ میں دے دیواں گا. اللہ نے ارشاد فرمایا سکینہ روندی ویکھنی پوے گی. اج کیتی یا اللہ میں ویکھ لواں گا. اللہ نے ارشاد فرمایا نیزے دی نوک قرآن پڑھنا پوے گا. اج کیتی یا اللہ میں پڑھ جاواں گا. اللہ نے ارشاد فرمایا جے سارا کچھ میرے عشق بدلے کرے گا تینوں فرشتیاں کھل سجدے نہ کراواں تے مینوں محمد رب کون آکھے گا. بندے نے عرض کی اللہ میں تنگل عشق کر جاواں گا. رب نے فرمایا پھر جنت بھی چھڑنی پوے گی. اللہ میں چھڑ جاواں گا. فرمایا پھر نیزے دی نوک تے قرآن پڑھنا پوے گا. عرض کی اللہ میں پڑھ جاواں گا. فرمایا جے سارا کچھ میرے عشق بدلے کرے گا تینوں فرشتیاں کول سجدے نہ کراواں تے مینوں محمد رب کون آکھے گا. پھر مینوں محمد رب کون آکھے گا. یاد رکھیے گا پھر ایویں فرید دے نعرے نہیں پہ بج دے. کسی آکھیا سی نہ بادشاہاں دے نہ وزیراں دے او دیوے بلدے صدا فقیراں دے او دیوا او دا ہی بلدا جڑا یار دا ہو جائے. رب فرماتا میرے یار دا ہو کے ویکھ جے ساری کائنات تیرے قدماں وچ نہ سٹ دیاں تے مینوں محمد رب کون آکھے گا. خدا دی قسم جے عشق ہو جائے نا مدینے والے مصطفیٰ نال تے عرش والے خدا نال پھر رنگ دا کالا کیوں نہ ہوے ذات دا حبشی کیوں نہ ہوے. جدو غلامی مصطفیٰ وچ آ جائے پھر مقام یہ لگدا کہ چھت کعبے دی ہوندی تے قدم بلال دے ہوندے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاماں میرے دل کردا عشق دی منڈی دی تو گل چھیڑ لواں. مکے لگی منڈی تے غلام پہ وک دین دسنا چاہنا عشق کیے تے جدو عشق ہو جائے مدینے والے مصطفیٰ نال پھر بندہ دنیا تو چلا بھی جائے تے رب فرماتا میں نہ تیرا نام مٹن دیاں گا نہ میں تیرا کام مٹن دیاں گا. بس تو میرے یار دا ہو کے دیکھ کہ محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. خدا دی قسم مکے لگی منڈی تے غلام پہ وک دین. حضرت بلال حبشی منڈی دے اندر وکن واسطے آ گئے. جدو حضرت بلال حبشی منڈی دے اندر آئے نا تے کافراں دا ایک بہت بڑا چودھری عبداللہ بن جدان وہ بھی غلام خریدن واسطے منڈی آ گیا. وہ غلام پہ ویکھدا تے او دی نظر پے گئی حضرت بلال دے چہرے تے. دیکھ کے سوچن لگ پیا بھی کالے رنگ دا غلام ہے پھٹے پرانے کپڑے نے تے اینوں تھوڑے پیسے دا خرید کے لے جاواں گا تے دے کول کم بہتا کراواں گا. وہ حضرت بلال دے قریب آیا تے آ کے کہندا تیرا نام کی ہے. حضرت بلال دیکھ کے فرمان لگے ویسے میری ماں نے میرا نام بلال رکھا ہے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. لنگر ہے بھائی لنگر ہے. وہ کہندا جی لنگر وادوں ہے ہن بندی سبحان اللہ. ویسے میں نے پتہ ہے جی بھی لنگر ہے پر میں تھوڑی تسلی واسطے پوچھیا بھی تانوں آسرا ہو جائے لنگر ہے وے تے اکثر میں کہندا نا تھوڑا تھوڑا لنگر کرو بھی کر کے آیا کرو بندہ سبحان اللہ جب ہو جاندا ہے. تے جدی ماں نے دسیا پترا تو تے ہن تک پلے ہی محمد لنگر تے سنی ماں دا پتر بولو سبحان اللہ. حضرت بلال ویکھ کے فرمان لگے میری ماں نے میرا نام
بلال رکھے. اس آخیا کی کر لینے؟ تے حضرت بلال فرماندے نے جو جو میرا آقا آکھے گا میں کر لواں گا. انہیں کوڑیاں دے پا حضرت بلال نو خریدیا تے خرید کے اپنے گھر لے کے آ گیا. آ کے کہندا بلال تیریاں دو ڈیوٹیاں نے دو کم نے. وہ کہنے لگا جی کیڑے کیڑے؟ اپنے جدو انہاں کہنا بھی کیڑے کیڑے تے وہ کہنے لگا تیرے دو کم نے. پہلی ڈیوٹی یہ ہے کہ رات نو چکی دے اندر آٹا پیسیا کر, دن نو میرے اونٹ چاریا کر. اچھا رات گزری تے حضرت بلال دی ڈیوٹی دا پہلا دن ہن بازار مکے دا تے حضرت بلال نے اس کافر دے اونٹ نکالے تے آگے مکے دے بازار وچ. اچھا جڑا رنگ دا کالا ہوئے نا رب نے رنگ کالا تے آواز بڑی سونی دیتی ہوندی تے حضرت بلال حبشی دی آواز دے پھر کیا کہنے. آپ جدو آئے نا مکے دے بازار وچ, اچھا ایمانداری نہ دسیا جے بازار ہوئے مکے دا تے ٹردا بلال ہوئے, بازار ہوئے مکے دا تے ٹردا بلال ہوئے. ہن حضرت بلال آئے مکے دے بازار وچ تے مکے دے بازار وچ مکے دے پہاڑا وچ اونٹ پہ چار دن تے دنیا دے نغمے پہ گاندے. آواز ٹکرا پہاڑا نہ ٹکرا کے فرشتیاں دے کناں وچ پے گئی. فرشتیاں نے کہتے یا اللہ ایڈی سونی آواز والا تے دنیا دے گیت پہ گاندا ہے. اونچی اونچی بولو. حضرت بلال حبشی نے اونٹ نکالے تے مکے دے بازار وچ آ گئے. مکے دے بازار وچ مکے دے پہاڑا وچ آ جاندے نے. آ کے اونٹ چاندے نے نالے دنیا دے نغمے گاندے نے. آپ دی آواز پہاڑا نہ ٹکرا کے فرشتیاں دے کناں وچ پے گئی. فرشتیاں نے عرض کیتی یا اللہ ایڈی سونی دی آواز والا دنیا دے نغمے پہ گاندا ہے, اینو اپنے یار دی غلامی دے دے, ایدی آواز بڑی سونی ہے. اللہ نے ارشاد فرمایا فرشتیوں تھوڑا جے انتظار کر لو, تھوڑا دن بعد اینو اپنے یار دی غلامی دیواں گا. پھر زبان بلال دی ہوے گی, کلمہ میرا ہوے گا. جگ بھی سنیا رب بھی سنیا. عرض کیتی یا اللہ ایڈی سونی آواز اللہ تے دنیا دے گیت پہ گاندا ہے, انہوں اپنے یار دا غلام بڑھا. رب نے فرمایا تھوڑا جے انتظار کرو, تھوڑے دن بعد اس بلال نو اپنے یار دا غلام بناواں گا. پھر زبان بلال دی ہوے گی, کلمہ میرا ہوے گا. جگ بھی سنیا کرے گا تے رب بھی سنیا کرے گا. حضرت بلال نے سارا دن اونٹ چارے تے شام جدو واپس آئے نا تو اس کافر دا ایک اور غلام سی جدا نام دی حضرت عمار بن یاسر. اے حضرت بلال دے بیلی بن گئے تے جدو پکے بیلی بن جانا تو پھر کم بھی کٹھے ہی کر دین. تے حضرت بلال حبشی نو حضرت عمار بن یاسر فرمان لگے یار آپ بیلی بن گئے ہاں, ہن انج کرنے ہاں پہلے تیرا کام کٹھے رل کے کرنے ہاں پھر میرا کران گے. اے تو دو بندے بیلی ہون بلا تشبیہ تمثیل, دو پکے بیلی ہون تے ایک نے جانا ہوئے پاک پتن تے ایک جانا ہوئے راکھ پول تے وہ آندا چل یار پہلے تیرا کام کر کے ہونے ہاں پھر میرا کران گے. اے پکے بیلیاں دی نشانی تے حضرت عمار بن یاسر فرمان لگے چل پہلے رل کے تیرا کام کرنے ہاں, چکی دے اندر آٹا پہ پینے ہاں. اچھا ہن اے آٹا پہ پیندے رات دا ٹائم ہے, حویلی دا بوا کھلے ہے تے اسے گلی دا موڑ میرے نبی نے کٹے ہے. آخر والے بیلی بولو سبحان اللہ. اب دیکھو نا رب نے تو اچھا بٹھایا تے اچھی سیڑ دے اچھے امتحان ہوندے ذرا ہاتھ چکے بولو سبحان اللہ. اچھا ایک دو چار بندے وچ ایسے بیٹھے جدوں محفل پاک شروع ہوئی ہے نا وہ بندے سبحان اللہ نہیں بول دے پے, باقی سبحان اللہ بول دیں تو اے انج کر کے سر پہ ہلاندے تے سیانے آندے گل نپی گھٹی چنگی ہوندی. میں ایک جگہ تے گیا تے بڑیاں جی مچھاں بندے نے رکھے ہون تو بڑا چودھری بڑھ کے بیٹھا ہوے سبحان اللہ نہ کے. میں اوتے کہتا بھئی تواڈے وچ ایک بندہ بیٹھا تے سبحان اللہ نہیں پہ بولدا تے میں کہنا گل نپی گھٹی چنگی تے او بڑا او کھڑا ہو کے کہندا جی میں ہی ہاں. تے میں نہیں دسن لگا تے سارے اپنے اپنے حصے دا ہی بولو سبحان اللہ. ہن اے چکی دے اندر آٹا پپیندے دروازہ کھلے ہے تے میرے آقا نے اسے گلی دا موڑ کٹے ہے. جدوں حضور دروازے تو گزرے نا تے حضرت بلال دیاں نظراں اٹھیاں تے رخ مصطفیٰ تے پے گئیاں. حضرت بلال نے جدو نظر اٹھائی تے ودو آدھے چہرے تے جدو پئی نا تے حضرت بلال حبشی حضرت عمار بن یاسر دی کنی پکڑ کے تے ہلا کے فرماندن عمار سچی دسی آ سونا جا کون ہے, اللہ اکبر آ سونا جا کون ہے. تے حضرت عمار بن یاسر بڑے حیران ہو کے فرمان لگا تو نہیں جاندا, تو انہاں نو نہیں جاندا. تے حضرت بلال فرمان لگے یار میں جاندا تے کوئی نہیں پر میں اج ویکھیا پہلی وار ہے تے سونا بڑا ہے, آج میں پہلی بار دیکھیا ہے. اللہ اکبر. کملی والے دے پیارے غلام حضرت بلال حبشی فرمان لگے یا سونا جا کون ہے. حضرت عمار بن یاسر فرمان لگے تو نہیں جان جاؤں. حضرت بلال حبشی فرمان لگے نا میں تے اج ویکھیا ہی پہلی بار ہے. حضرت عمار بن یاسر فرمان لگے بلال اے دا نام محمد ہے, اے کعبے دے متولی دا پتر ہے, اے رب دا وی یار ہے نالے جگ دا وی یار ہے.
فرید یا فرید. حضرت عمار بن یاسر فرمان لگے میں تو ویکھے ہی پہلی بار ہے تے حضرت عمار بن یاسر فرمان نے اے دا نام محمد ہے کعبے تے متولی دا پوتر ہے اے رب دا بھی یار ہے تے جگ دا بھی یار ہے. اچھا حضرت بلال حبشی نے اگے کوئی گل نہیں کی چپ ہو گیا. ہن دن بھی سوچ دے آقا دے بارے تے رات بھی آقا دے بارے کیونکہ عشق ہو گیا کملی والے نال عشق ہو گیا تے جدو عشق ہو جائے پھر دل دی تمنا اے ہوندی ہے کہ میرے یار دا ذکر کوئی کردا رہے تے میں سندا رہواں تے یا میں کردا رہواں تے کوئی سندا رہے. حضرت بلال حبشی نے عشق ہو گیا کملی والے نال ہن بخار ہو گیا. حضرت عمار بن یاسر بڑیاں دوائیاں لے کے اوندے لیکن ٹھیک نہیں ہوندے. ایک دن حضرت عمار بن یاسر فرمان لگے بلال کیڑا روگ لا لیا میں پڑیاں لے کے ہونا تو ٹھیک نہیں ہوندا. تے حضرت بلال حبشی فرمان لگے میرا علاج نہ پڑیاں وچ کوئی نہیں. حضرت عمار فرمان لگے پھر کی دے وچ تے حضرت بلال حبشی فرمان دے جن نے درد دتا او دے دے دوا جن نے درد دتا او دے دے دوا. میں مریض ہوواں او طبیب ہوئے میں مریض ہوواں او طبیب ہوئے. تے بابا بلے شاہ رحمت اللہ تعالی علیہ فرماندے نے عشق آپ بھی اولائے دے کم بھی اولے عشق آپ بھی اولائے دے کم بھی اولے ککھ چھڈ دانی ہودا او جدے پہ جاوے پلے. عشق آپ بھی اولا اے تے کم بھی اولے ککھ چھڈدا نہیں ہودا جدے پے جاوے پلے. ہاں جی تے شاعر بول کے کہندا عشق ایویں سوکھا نہیں ہو سجنا نبھائی دا عشق ایویں سوکھا نہیں ہو سجنا نبھائی دا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدہ کدے کدے دید لئی سولی چڑھ جائیدہ. حضرت بلال حبشی ان دنیں بھی گلہ آقا دیاں تے رات بھی گلہ آقا دیاں. وقت گزردہ گیا نصیبان دا ستارہ چمکیا تے آقا دی پھر ایک واری دید ہو گئی ایک واری پھر دید ہو گئی. اچھا جدو حضور دوبارہ ملے نا اینج کر کے ہاتھ بنے حضرت بلال نے میرے آقا دے سامنے تے کھڑے ہو کے ویکھی جا رہے تے میرے آقا علیہ السلام دی بارگاہ وجہ قدم سونیا میں نے کلمہ پڑھا. میرے آقا نے کلمہ پڑھایا تے حضرت بلال پھر ویکھی جا رہے. میرے آقا نے فرمایا کی پہ وینا آج کدے سونیا تیرے جہاں سونا آج تک ویکھے ہی نہیں. ہاں جی کیویں ویکھیا ہوندا کسی ماں نے سونا جمیا ہوئے تے ویکھیا ہوئے نا. حضرت بلال میرے آقا نو ویکھی جا رہے. حضرت بلال حبشی میرے آقا نو ویکھی جا رہے تے ویکھ کے کہندے نے کالے کنڈلے اے زلف ماہی دے اتے چھال چلے ہونے کیڑا اکھ نلے اکھ ملاؤ محمد یہ لٹ کھڑیا دل میرا اکھ نلے اکھ ملاؤ محمد یہ لٹ کھڑیا دل میرا. کالے کنڈل زلف ماہی دے ات چال چلے ہن کیڑا اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑے آئی دل میرا. حضرت بلال حبشی ویکھی جا رہے میرے آقا دے کلمہ پڑھیا. اچھا جدو کلمہ پڑھ لیا نا ہن جیڑا بھی ملے نا حضرت بلال حبشی نو تے گلاں آقا دیاں اور جیڑا ملے انہوں پوچھنا وہ سونا ویکھے ہی جیدہ صدیق بھی غلام ہے اور جیدہ عمر بھی غلام ہے وہ سونا ویکھے. ایک دن کسے پوچھا بلال خیر ہے دنیں بھی گلاں ہو دیاں کرنا ہے رات بھی گلاں ہو دیاں کرنا ہے خیر ہے. حضرت بلال حبشی فرماندے نے میں کی کرا میں جدوں میں یار دیاں گلاں کرنا میں نے سکون ہی بڑا ہوندا ہے میں نے سکون ہی بڑا ہوندا ہے. تے رومی کشمیر زرمیاں صاحب فرماندے نے ککھ سواد نا میاں مشری ہی اندر اتے کھنڈاں بھی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں.
بعد نہ مشری اندر میاں کھنڈاں بھی چکھ ڈٹیاں انہاں ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں حضرت بلال گلاں دینے بھی آقا دیاں تے رات بھی گلاں آقا دیاں تے کچھ پوچھا بلال عشق ہو گئی آپ نے فرمایا ہاں عشق ہو گیا اس آکھیا کدے نال اچھا دنیا دا بھی یار ہوئے نا کسے دا پوچھے تیرا بیلی کیویں دا تے دل کردا میں الفاظ بھی سونے لے کے آواں تے ایمانداری نال دسیا جے 14 ایس پی والے ہو او جدا یار ہی کملی والا ہوئے جدا محبوب ہی کملی والا ہوئے او جدا یار ہوئے جنہوں رب بھی آکے سونے ہیں ایک بار آکے مل جا حضرت بلال نے کسے پوچھے تیرا یار کون ہے تو پھر حضرت بلال نے کنج تعارف کروایا کہ میرا مائی کون ہے اگر توڑا ذوق بن جائے تو الفاظ تو سناؤں ویسے ہے وہ عربی دی اندر نہیں لیکن شاعر نے اردو دی اندر ترجمہ کیتا کہ حضرت بلال نے حضور دا تعارف کنج کروایا اللہ اکبر کملی والے پیارے غلاموں کی سے پوچھیا بلال تیرا یار کون ہے حضرت بلال ابشی فرمان میں ایک ماغ مدن گورا سا مدن نیچی نظریں کل کی خبریں آپ فرمان میں ایک ماغ مدن گورا سا مدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھپن وہ سنا کے سکن اور پھوک دیا سب تن من دھن حضرت بلال ابشی فرمادن ایک ماہ بدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ارے وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا پھوک دیا سب تن من دھن حضرت بلال ابشی نے کلمہ پڑھ لیا تے کافروں لگے پتا دو چیزاں کدے نہیں چھپ دیاں ایک عشق نہیں چھپ دا تے ایک قتل نہیں چھپ دا لوگوں نے پتا چل گیا پہ بلال نامی غلام نے محمد عربی دا کلمہ پڑھے کافروں دا ایک بہت بڑا چودری امیہ بن خلف وہ دوڑ کے حضرت بلال ابشی کو لے آیا تے آپ پہاڑا میں اونٹ چاڑ رہے انہیں آ کے والا تو پکڑیا تے اینڈ کر کے جوڑ کے کہنے لگا بلال تو کلمہ پڑھے تے حضرت بلال نے اینڈ کر کے کوری پا کے فرمان لگے ہاں میں یار دا کلمہ پڑھے ہاں میں یار دا کلمہ پڑھے او کا الگ بات ہے کہ آج اسی عشق رسول دا نعرہ لانے ہیں لیکن جتھے منافق آنا سی انہاں نال بھی رل گئے چاہ دی پیالی تے فک جانے ہیں لیکن حضرت بلال نے پوچھ کملی والد عشق ہے کی یہ ہاں جی حضرت بلال نے کوری پا کے بے کہ آپ نے فرمایا ہاں میں کلمہ پڑھے ہے کہ وہ کافر حیران ہو کے کہنے لگا بلال تو تے کدے نظران چکیاں نہیں سی آج اکھاں میں چکھاں پا کے گال کرنا ہے خیر ہے حضرت بلال فرمان تینوں پتہ نہیں تخت سکندری پہ وہ تھوکتے نہیں تینوں پتہ نہیں تخت سکندری پہ وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے آقا جن کا تیری گلی میں آپ نے فرمایا تینوں پتہ نہیں میرا سودا بازار مصطفیٰ وچ ہو گیا ہے تو جتھے بندہ نوکر بن جائے تو دنیا دا آقا بن جاتا ہے تو حضرت بلال ابشی اکھاں میں اکھاں پا کے فرماندے نے ہاں میں یار دا کلمہ پڑھے ہے وہ حضرت بلال ابشی نوں دیکھ کے کہندا تو دے کدے اکھاں چکیاں نہیں سی اج اکھاں چک کے گلاں پیا کرنا ہے تو حضرت بلال ابشی فرماندے نے عشق جناں دی عشق جناں دی اے بھئی ہڈی رچیا تے اتر دے اپنی تورے گہرا دی گل او سن دے داغی اوے کنے اونا عشق جناں دی ہڈی رچے آپ فرمانتے نو پتہ نہیں جناں دا سودا ہو جائے حضور دی بارگاہ وچ پھر او آسے پاسے دیاں یاریاں بہرحال المختصر حضرت بلال نو لے آیا اپنے بیڑے ساری رات ماردا رہیا جدو صبح پو پھٹی نا تے حضرت بلال دے نیڑے آ کے کہندا کیڑی مٹی دا بنے ہیں اسی مار تھک جانے تینوں درد نہیں ہوندی تے حضرت بلال ابشی نے فرمایا اورے آ جدو قریب آیا نا آپ نے فرمایا کن کرو نے جدو کن کیتا تے حضرت بلال ابشی فرمان لگے اونج ہے تے تو کافر ہے ایک گل سچی دسی اس آ کے پوچھ تے حضرت بلال فرمان نے ہیں کافر پر ایک گل سچی دسی کدے عشق کیتا ہی
کدے عشق کیتا ہی تو حضرت بلال حبشی ول ویکھ کے کہندا اے ہوندا کی ہے کہ حضرت بلال حبشی فرمان لگے جاؤ ظالما تو عشق کیتا ہوئے تے تینوں پتہ ہوئے عشق دے ویڑے دا قانون کی ہے اے تو عشق کیتا ہوئے تے تینوں پتہ ہوئے عشق دے ویڑے دا قانون کی ہے اللہ اکبر کملی والے دے پیارے غلام حضرت بلال حبشی ول ویکھ کے کہندا عشق کی ہوندا ہے حضرت بلال حبشی فرماندے نے ظالما عشق دے ویڑے دا قانون ہے کہ جدو عاشق اکبر کے سامنے معشوق آ جاندا ہے جدو محب اکبر کے سامنے محبوب آ جاندا ہے تے جدو بلال اکبر کے سامنے کملی والا آ جاندا ہے تے جدو سامنے کملی والا آ جائے تو تے مارا دی گل کرنا ہے اودوں تے جان وی نکل جائے پتہ کوئی نہیں لگدا حضرت بلال